او شان والا میرا نبی ہے او ساڈے ورگے او ساڈے ورگے نکمیاں نو او ساڈے ورگے نکمیاں نو نبھان والا میرا نبی ہے او ساڈے ورگے نکمیاں نو نبھان والا میرا نبی ہے بغیر کت کو کھجور گاوے چن نو قدماں دے وچ بلاوے بغیر کت کو کھجور گاوے او چن نو قدماں دے وچ بلاوے او چن نو قدماں دے وچ بلاوے او ایک پیالے او ایک پیالے تو کئی صحابہ رجہن والا میرا نبی ہے او ایک پیالے تو کئی صحابہ رجہن والا میرا نبی ہے نماز لیدی کا ساج ہوئے اشارے انگلی دے نال سونا نماز لیدی کا ساج ہوئے اشارے انگلی دے نال سونا او ڈوب سورج او ڈوب سورج نو پھر اثر تے لیان والا میرا نبی ہے او ڈوب سورج نو پھر اثر تے لیان والا میرا نبی ہے صحابی رسول حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ احد دے وچ میرے آقا دا دفاع کرندے ہوئے آپ نو اکھ مبارک وچ تیر لگا اور اکھ دا لیلا نکلا چاہ کے تے میرے آقا دی بارگاہ دے وچ آئے یا رسول اللہ اکھ نکل گئی اکھ چاہی دیئے میرے آقا مسکرائے فرمایا قتادہ جنت گنجا یا اکھ گنجا میرے آقا علیہ السلام دے عاشق رسول صحابی نے عرض کی تھی یا رسول اللہ جنت اپنی مرضی نال لے وچا اکھ میری مرضی نال لے وچا میرے آقا نے حضرت قتادہ دا اکھا لو ڈیلا اس مقام تے رکھ کے اپنا لعاب مبارک لایا اکھ پہلے نالوں بھی زیادہ روشن ہو گئی شاعر نے منظر عکاسی کیتی ہے قتادہ نو جنگ جتیر لگیا تے اکھ دا ڈیلا تلی تے رکھے تے اکھ دا ڈیلا تلی تے رکھے لو آہب لاہ کے او نکلی اکھ نو بناہن والا میرا نبی ہے لو آہب لاہ کے او نکلی اکھ نو بناہن والا میرا نبی ہے نبی دی تعظیم وچ اساں تے حجر بھی سجدے کرے دے ویکھے درخت بھی آپ دے کلمے پڑھ دے ہیں ایک یہودی نے میرے آقا دے بارگاہ دے آکے آکھا کے اس سامنے جڑا درخت کھڑا کرے کلمہ پڑھ کے تو میں بھی مسلمان تھی ویسا میرے آقا نے فرمایا ون درخت دے کو لگا ون اس کو آکھتے کو اللہ دا رسول سے دے لے حضرت یہودی پہنچا درخت دے کو اس کو آکھن لگا کہ کو اللہ دا رسول سے دے لے درخت اپنی جڑاں کھیڑیاں اور زمین نے چیر دویا میرے آقا دی بارگاہ دے وچ آ گیا اور سلام کر کے واپس ہو گیا یہودی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا شاعر نے اس منظر دی عکاسی کی دیئے نبی دی تعظیم وچ اساں تے حجر بھی سجدے کرے دے ویکھے او اپنے قدمی درخت تائیں بلاہن والا میرا نبی ہے او اپنے قدمی درخت تائیں بلاہن والا میرا نبی ہے او سب تو اعلیٰ مقام والا او شان والا میرا نبی ہے تاجدار صداقت خلیفہ اول خلیفہ بلا فاصل افضل البشر بعد الانبیاء سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے وچ شاعر نے بڑا خوبصورت منقبت لکھی ہے الحمدللہ سادہ عقیدہ کہ حضور دے سارے یاری سونے ہیں حضرت سیدنا صدیق اکبر دی الف تو گھن کے مولا علی دی یہ تک اور مولا علی تو چاہ کے
سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تک حضور دے سارے یاری جنتی اور سونے اور اللہ پاک نے کچھ نشانہ عطا فرمائیں. شاعر نے آپ کی منقبت لکھی ہے، شاعر آدھا ہے سارے یاری حضور دے سونے سارے یاری حضور دے سونے یار آل دیا کیا باتانے کیتا پیارے نبی نل پڑیانے کیتا پیارے نبی نل پڑیانے تے پیار دیا کیا باتانے سارے یاری حضور دے سونے نے عاشق نے عشق کمایا ہے کندھیاں تے مدنی چایا ہے عاشق نے عشق کمایا ہے کندھیاں تے مدنی چایا ہے تگ ماری کہ سب دی اے آنکھیں پہرے دار دیاں کیا باتاں نے پہرے دار دیاں کیا